السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ نعت کے چند اشعار آپ کے سامنے گزارش کروں گا، اگر کوئی شعر اچھا لگے تو سبحان اللہ ضرور کہیے گا۔ نبی کا لب پر جو ذکر ہے بے مثال آیا، کمال آیا۔ نبی کا لب پر جو ذکر ہے بے مثال آیا، کمال آیا۔ جو ہجر طیبہ میں یاد بن کر خیال آیا، کمال آیا۔ تیری دعاؤں کی بدولت عذاب رب سے بچے ہوئے ہیں۔ تیری دعاؤں کی بدولت عذاب رب سے بچے ہوئے ہیں۔ جو حکم امت کا تیرے لب پر سوال آیا، کمال آیا۔ عمر کی جرت پہ جاؤں قربان ہے آج کافر بھی ان سے لرزاں۔ عمر کی جرت پہ جاؤں قربان ہے آج کافر بھی ان سے لرزاں۔ عمر کے آنے سے کفر پر جو زوال آیا، کمال آیا۔ عمر کے آنے سے کفر پر جو زوال آیا، کمال آیا۔ حوروں کا توڑ ڈالا، لگا کے ماتھے پہ دل خدا نے۔ حوروں کا توڑ ڈالا، لگا کے ماتھے پہ دل خدا نے۔ جو کالے رنگ کا غلام تیرا بلال آیا، کمال آیا۔ جو کالے رنگ کا غلام تیرا بلال آیا، کمال آیا۔ نبی تو سائن سبھی ہے اعلیٰ، ہے رتبے سب کے عظیم و بالا۔ نبی تو سائن سبھی ہے اعلیٰ، ہے رتبے سب کے عظیم و بالا۔ مگر جو آخر میں آمینہ کا وہ لال آیا، کمال آیا۔ مگر جو آخر میں آمینہ کا وہ لال آیا،
السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما رب زدنی علما۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایہا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون۔ واجب الاحترام سامعین حضرات، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک، خالق کائنات مال کے ارض و سما واسطے بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات۔ پیارے ساتھیو، اج دا یہ بڑا ہی پیارا پروگرام جس دے اندر تسی احباب تشریف فرما ہو، میرے بڑے ہی پیارے بھائی اور میری جماعت دے قائد محترم جناب حکیم محمد افضل جمال صاحب حافظہ اللہ تعالی، انہاں دے حکم تے تواڈے جیسے نیک لوگاں دی زیارت دا موقع ملے ہے۔ دعا فرماؤ اللہ انہاں دیاں محبتاں اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے۔ انہاں دی محبت، انہاں دا پیار دیکھ لو کہ جلسیاں دے اندر، دروس دے اندر علماء تشریف لے آؤنا، میں سمجھنا یہ بہت بڑی تواڈے واسطے سعادت والی بات ہے، ساڈے واسطے بھی سعادت والی بات ہے کہ نیک لوگ علماء کرام دا تشریف لانا، میں سمجھنا یہ رب العالمین دی رحمت ہے۔ دعا فرماؤ اللہ انہاں تمام علماء کرام دیاں محنتاں محبتاں اپنے دربار دے اندر مقبول و منصور فرمائے۔ تو اڈا پیار بھی اللہ اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے۔ تے پریشان نہ ہویا جے، دو فائدے ہون گے رب دے گھر دے اندر بہن دے۔ ایک تے اے وے جدو اسی رب دے گھروں اپنے گھراں ول جاواں گے نا
اللہ ساڈے گناہاں نو اپنی رحمت نال معاف فرما دین گے، کہہ دیو انشاءاللہ۔ تے دوسری خوشخبری ہے وے دیگ ماشاءاللہ آ گئی ہے، وہ بھی تشریف لے آئیے، سارے واسطے ہی ہے، ماشاءاللہ سارے واسطے ہی ہے۔ میں تو انہوں کی تے کہہ دے میں سارے واسطے تے بعد پتہ لگے علماء واسطے ہی ہے، میرے واسطے چلو یہ بھی تہاڈی محبت ہے، میرے واسطے بھی ہے۔ اللہ تمام دا پیار اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے۔ میرے ذمے حکیم افضل جمال صاحب نے جو عنوان لگایا ہے، اثر دے بعد انہاں رابطہ کیتا جی یاد جے میں جی بالکل یاد ہے، صحابہ دی فکر آخرت کہ صحابہ آقا علیہ السلام دے جان نثار وفادار، انہاں لوگاں نو آخرت دی کتنی فکر سی۔ میرے ذمے آج جنہاں نے عنوان لگایا ہے، انشاءاللہ مالک دی توفیق دے نال مختصر وقت دے اندر چاند ایک گزارشات تواڈے پیش خدمت کرنا چاہنا۔ اللہ سن سنا کے ایدے تے عمل کرن دی توفیق عطا فرمائے، تے سن کے موازنہ کرے آجے، غور کرے آجے اونا لوگانو جنہانو رب نے دنیا تے ہی جنت دے سرٹیفکیٹ عطا فرما دیتے نے، آمینہ دے لال علیہ السلام نے جنت دیاں گارنٹیاں دے دیتیاں نے، انہاں نو آخرت دی کنی فکر سی، تے ساڑھے دن گزر دینے تے گناہاں دے اندر، رات دیاں تاریکیاں دے اندر 6 گھنٹے فیس بک تے گزر جاندے نے، گناہاں دے اندر گزر جاندیاں نے راتاں، سانو آخرت دی کنی فکر ہے۔ آؤ نا موازنہ کرے آجے، سانو فکراں بڑیاں ہور لگ جاندیاں نے، کاروبار دیاں کتے فکراں، کتے دکان دیاں فکراں، کتے مکان بنان دیاں فکراں، جے بن جائے تے اینو سجان دیاں فکراں، جے جناب موٹر سائیکلے تے کار لین دیاں فکراں، یہ ساڑیاں اور فکراں بہت زیادہ نے۔ آؤ نا ایک فکر اللہ ذوالجلال بھی دے رہنے، بتلا رہنے کہ اے فکر بھی ہے جے کہ نہیں، اے دن بھی یاد ہے جے کہ نہیں۔ قرآن دے الفاظ ذرا سماعت فرما لو، اللہ ذوالجلال دا قرآن ہے، اللہ ذوالجلال فرما رہنے، اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونیا میں رب تواڈے تے اپنا قرآن نازل فرما رہے ہیں۔ اللہ ذوالجلال فرما رہے ہیں، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، ایک باری پھر کہہ دیو، اللہ تو اڈی محبت اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے۔ قرآن جے قرآن ہے، اللہ قرآن دے نور نال ساڑے سینے انو منور فرما دے وے۔ سن لو ذرا پیغام خدا بندی، اللہ ذوالجلال فرما رہے ہیں، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ وَاتَّقُوا اللَّهَ۔ اللہ ذوالجلال فرما رہے ہیں، اے ایمان دا دعویٰ کرنے والو، اپنے آپ نو مسلمان کہلانے والو، اتقوا اللہ،
اللہ دا ڈر اپنے دلاں دے اندر پیدا فرما لو، رب کولو ڈریا کرو۔ وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ، تے اے فکر کر لو کل واسطے کی جمع کیتا ہے ایسا، کل دیاں کی تیاریاں فرما لیاں نے۔ کل تو مراد ہے نہیں کہ آج اتوار ہے تے سوار دیاں کیڑیاں تیاریاں فرما لیاں نے، نہ کل تو مراد آخرت والا دینے۔ وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ، پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت فرما رہے نے، قیامت والے دن اونی دیر بندہ رب دے دربار دے اندر ایک قدم ہی نہیں ہلا سکے گا جب تک اینا سوالاں دا جواب نہیں دے لوے گا۔ او کیڑے سوالات ہونگے؟ جگاں دے پیر علیہ السلام فرماندے نے، اللہ ذوالجلال نے بندیا تیرے کولو سوال کرنا ہے، میں رب نے تینوں اینی عمر عطا فرمائی ہے، دسنا اینی زندگی دے اندر کیڑیاں کمائیاں کر کے آیا ہے، آخرت واسطے کی جمع کر کے آیا ہے، آخرت دیاں کیڑیاں تیاریاں کر کے آیا ہے۔ رب نے اپنے دربار دے اندر کھڑیاں کر کے سوال کرنا ہے، میں رب نے تینوں جوانی عطا فرمائی ہے، تے دسنا جوانی کتھے روڑ کے آیا ہے؟ نوجوانوں جوانی جیڑی ہے صدا رہن والی چیز ہے ہی، یہ تے صدا رہن والی چیز ہی کوئی نہیں۔ ویکھ لو کل نو جیڑے جوان سن اج بڑھاپے دے اندر مبتلا ہو چکے نے، آقا علیہ السلام فرماندے نے، پیارے پیغمبر علیہ السلام دیاں پیاریاں باتاں نوٹ فرمان والیاں جے، اللہ ذوالجلال نے جوانی دے بارے سوال کرنا ہے، دسنا جوانی دے اندر کی کردہ آئے؟ نوجوانوں جوانی دے اندر جیڑا بندہ رب دی عبادت کردا ہے، رب دا تابعدار بن جاندا ہے، رات دیاں تاریکیاں ویلے اللہ دیاں نافرمانیاں کرنے والو، ساری رات نیٹ تے برباد کرنے والو، ساری رات فلماں تے ڈرامے ویکھن والے ہو، رب دا واسطہ جے کلیاں بہ کے سوچیا کرو، جے فلماں ویندیاں فیس بک چلاندیاں جے میں سو گیا نہ سون دیاں دعاواں یاد رہیاں، نہ جناب بیت الکرسی پڑھنا یاد رہیے، نہ سورہ ملک دے تلاوت کرنا یاد رہیے، جے پڑھن دے بغیر نیٹ ویندیاں سو گیا، جے ستیاں موت آ گئے، رب دے دربار دے اندر کیڑا منہ لے کے جاواں گے؟ رب دا واسطہ جے رات سون لگیا، سون دیاں دعاواں پڑھیا کرو، ایت الکرسی سورہ ملک دیاں تلاوتاں کریا کرو۔ اسی تے نہیں نہ اینا گلاں نو سوچ دے۔ بھائی امجد فروغ یزدانی صاحب میر ابراہیم سیال کوٹی کہہ دے اور رحمت اللہ علیہ، رب دے ولی نے اپنے اکابرین نو یاد رکھیا کرو اور اونا دیاں گلاں بھی یاد رکھیا کرو۔ پیر دے اندر زخم ہو گیا ہے تے علاج کروان لگے نے، ڈاکٹر یہودی ہے علاج کرنے والا، کہنے لگا حضرت صاحب یہ آپریشن ہوئے گا تے آپریشن بے ہوش کر کے کیتا جائے گا۔ میر ابراہیم سیال کوٹی رحمت اللہ علیہ کہنے لگے اچھا بے ہوش کر کے آپریشن کرنا جے تے پھر ذرا ٹھہر جاؤ، جدو دا میں آمینہ دے لال دا فرمان پڑے آئے، سون تو پہلا سورہ ملک دی تلاوت کرنی چاہی دیئے کریا کرو۔
ادو تو لے کے آج تک میں سون تو پہلا سورہ ملک پڑھنا کدی بھولیا ہی نہیں۔ آج رب والے اللہ والے ڈاکٹر کہنے لگا جی پڑھ لو، انہیں سمجھے کو منٹے دی گل ہوئے گی تے میں بے ہوش کر لواں گا۔ میر ابراہیم سیالکوٹی رحمت اللہ علیہ سورہ ملک دے تلاوت کرن لگ پہ، پڑھ دے جا رہے نے تے ڈاکٹر نے منٹ دا ویکھے آئے، انہیں جلدی دے نال بے ہوشی والی دعائی سنگا دیتی ہے۔ اللہ ذوالجلال دی قسم ہے، شیخ الاسلام مولانا ثناء اللہ مرسری رحمت اللہ علیہ کول نے ڈاکٹر دے الفاظ نے او آندائے اللہ دی قسم گل نوٹ کرنے والی جے، میر ابراہیم سیالکوٹی تے بے ہوش ہو گئے نے، اونی دیر زبان رکی نہیں جب تک سورہ ملک مکمل نہیں ہو جاندی۔ کیسے پیارے مقدرہ والے او لوگ نے تے یہودی ڈاکٹر آندہ ہے مولانا ثناء اللہ صاحب، پاویں میں مسلمان نہیں میرا ایمان ہے، اے تو آڈے حضرت صاحب نو اینا حالتان دے اندر اگر موت آ جاندی ہے، اینا نے قیامت والے دن اٹھنا سی تے سورہ ملک پڑھ دے آئی اٹھنا سی۔ جے فیس بک چلاندے ہیں موت آ گئی تے دس نہ قیامت والے دن یہی عمل کر دے ہیں رب اٹھائے گا نا۔ رب دا واسطہ جے رات سون لگیاں رب نو یاد کر کے سویاں کرو، تے جیڑا نوجوان جوانی ویلے عبادت کر دے نا، پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے قیامت والے دن اللہ اپنے عرش دا سایہ عطا فرما دیں گے۔ سبحان اللہ سبحان اللہ۔ آؤ نا غور کر دے جایا جے، اللہ ذوالجلال نے جوانی دے بارے سوال کرنا ہے، رب العالمین نے مال و منال دے بارے سوال کرنا ہے۔ اوے آؤ آج ویلا جے وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدْ وَاتَّقُوا اللَّهَ۔ امیر محترم آجو اگے تشریف لاؤ، ناظم پاکاں دی گل مان لینی چاہیے دیئے ماشاءاللہ۔ حلقہ محدث گوندل بھی رحمت اللہ علیہ دے امیر کاری عطا رحمان صاحب تشریف لے آئے نے، اللہ انہاں دے علم و عمل دے اندر اپنی رحمت نال برکت نصیب فرما دے دے۔ میں دا سیرے آمہ آخرت دی فکر کل دی کیڑی تیاری کیتی ہے، ساڑی تیاری جہو جائی ہے وے سانو پتہ ہے، اپنے بیجے دا سارے آنو پتہ ہوں دے۔ پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیارے پروانے حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ ساتھی نال نے تے جا رہے نے راہ جاندے ہیں دوپہر لگی ہے گرمی دا موسم ہے، ساتھیاں نو کہن لگے اے درخت دے نیچے بہ جاؤ چٹ آرام کر لئیے تے کھانا تناول فرما لئیے۔ نبی دے پروانے درخت دے نیچے بہ گئے نے، دسترخوان لگ گئے آئے تے کولوں دی ایک بکریاں دا چروایا گزر دائے تے جناب عبداللہ کہنے لگے اوے اللہ والے آنا ساڑھے نال رل کے کھانا کھا لے، یہ بھی پتہ ہے کھانا ساڑھے واسطے بھی توڑا ہے، کیسے رب والے نے پھر بھی انہاں کے ساڑھے نہ رل کے کھانا کھا لے۔ پیارے عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ بکریاں چارن والا چھیڑو آندائے، پیارے عبداللہ جی میں کھانا نہیں کھاواں گا۔ جی کیوں نہیں کھانا کھاؤ گے؟ آندہ انی صائم، میں تے روزے دار روزہ
روزہ رکھے آئے پیارے عبداللہ حیران رہ گئے اینی گرمی دا موسم ہے تے پھر رمضان دا مہینہ بھی کوئی نہیں ہے تے اس گرمی دی شدت دے موسم دے اندر پھر نفلی روزہ رکھے ہے تے نال بکریاں بھی پہ اچار دائے اینا رب والا اینا اے دے دل دے اندر آخرت دا فکر پیدا ہو چکا ہے پیارے عبداللہ کہنے لگے بکریاں تیریاں نے کہنے لگا نہیں میں تے غلام میرے مالک دیاں بکریاں نے کہنے لگے تیرے مالک نو تیرے تے کنہ کوئی اعتماد ہے کہنے لگا میں بکریاں ساریاں ویچ کے کھا جاواں مالک نو کہہ دے وہاں بکریاں بگیاڑ کھا گیا ہے میرا مالک میری گل مان لوے گا یقین کر لوے گا تے پیارے عبداللہ ہن امتحان لے لگے نے ویکھ لگے نے کنہ کو پکا ایماندار ہے پیارے عبداللہ کہنے لگے ایک بکری مینوں قیمتاں دے دے پیسے بھی للہ گوشت بھی تینوں وچوں دے دے وانگے تے اپنے مالک نو کہہ دے بھی ایک بکری بگیاڑ کھا گیا ہے اللہ دی قسم ہے فاطمہ مسجد دے اندر آنے والو غور کرے آج نبی دے صحابہ نو آخرت دیاں کنیاں فکرانے تے بکریاں چارن والا اے دیاں اکھاں ڈول پیندیاں نے آسمان والا اپنا چہرہ اٹھا لیندہ ہے کہنے لگا پیارے عبداللہ جی اے دے اندر شک کوئی نہیں میرا مالک نہیں ویندہ ہے انج انگل دا اشارہ آسمان وال کر دائے تے آندہ آئین اللہ عبداللہ جی اگر میرا مالک نہیں ویندہ تے عرش والا رب کتے وے جے مالک نہیں ویندہ ویکن والا تے پیا ویندہ ہے اوہ نوجوانوں راہ دے اندھیرے دے اندر سمجھ دے او ماپے نہیں ویندے میرے یار دے بیلی نہیں ویندے سجن ساتھی نہیں ویندے پہنا پائی نہیں ویندے جے تیرے دل دے اندر آخرت دی فکر ہوئے نہ ہے تے پھر تیرے دل دے اندر خیال آئے گا شک کوئی نہیں ماپے نہیں ویندے یار بیلی نہیں ویندے جے فکر ہوئے گی فوراً خیال آئے گا جتھے کوئی نہیں ویندہ ویکن والا تے اوتھے بھی پیا ویندہ ہے آئین اللہ پیارے عبداللہ نو گلاں بڑیاں پیاریاں لگیاں نے اے دے نال اے دے مالک دے کول چلے گیا نے بکریاں مول لینا چاہنا جی للہ وہ تیرا غلامی میں خریدنا چاہنا مائے یہ کہنے لگا حضرت اے دے میرا نکمہ جیا غلام ہے اور میرے پیارے پیارے غلام نے اونا چو تو آنو میں کہ دے دے نام تے جناب عبداللہ کہنے لگے کملیا انہوں تو نکمہ کہہ رہے ہیں جدہ ایمان جنگل وچ بھی نہیں ڈولیا انہوں تو نکمہ کہہ رہے ہیں جدہ ایمان جنگل وچ بھی نہیں ڈولیا ہے اے غلام خریدنے پیارے عبداللہ غلام ہی خرید کے لے آئے نے بکریاں بھی لے آئے نے تے بکریاں چارن والا کہنے لگا حضرت ہن دسو میرے کولو کی کروانا چاہندے جے میں تو اڈا ہن غلام تے پیارے عبداللہ رو پیانے کہنے لگے اللہ والیا تیرے دل دے اندر آخرت دیاں اینیاں فکرانے میں تیرے کولو بکریاں تے نہیں چروانا چاہندہ میں تیرے کولو دنیا دا کام تے نہیں کرواواں گا آج دے بعد بکریاں بھی تیریاں نے تے میں تینوں آزاد کر دیتا ہے ایک وری میرے سامنے او بولیاں بولدا چلا جائے جیڑیاں بولیاں جنگل وچ بولیاں سانی آج بھی میرے سامنے کہندا جائے فَأَيِّنَ اللَّهِ جتھے کوئی نہیں ویندہ
عرش والا رب اوتھے بھی پیا ویندا ہے اوے آؤ نا نبی دے پروانے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے جانثار تے وفادار وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ وَاتَّقُوا اللَّهَ آخرت دیاں کنیاں فکرانے کال دیاں کس انداز نہ لونا نے تیاریاں فرمائیاں نے اوے آؤ نا پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے جانثار تے وفادار حضرت عبداللہ ابن رواحہ رضی اللہ تعالی عنہ انہاں دی اہلیہ محترمہ کولی نے تے بیٹھے اچانک رون لگ پیانے تے خامد نو بیوی نے روندیاں ویکھیا تے پوچھی گل کوئی نہیں حضرت کیوں رون لگ پائے ہو خامد نو روندیاں ویکھیا تے بیوی بھی رون لگ پئیے تے جناب عبداللہ ابن رواحہ کہنے لگے کرما والیے کیڑی گل تو رونا آ گیا یہ کہنے لگیاں حضرت جی میں تو آنو روندیاں ویکھیا تے منوں میں رونا آ گیا ہے تے بھلا تسی دسو تسی کیوں رو پہ آئے ہو پیارے عبداللہ ابن رواحہ دیاں اکھاں برس دیاں جا رہیاں نے کہنے لگے کرمہ والی ہے بیٹھے آئے قرآن دے اے مقام میرے ذہن دے اندر آ گیا ہے اللہ ذوالجلال نے فرمایا ہے وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَى رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا اللہ ذوالجلال فرما رہے نے جہنم تو ہر ایک نے گزرنے جہنم تو ہر ایک نو گزارے آ جانا ہے اے تیرے رب دا حتمی فیصلہ ہے تے میں تے ڈر گیا ہاں فکر پیدا ہو گئی ہے جدو جہنم تو گزارے آ جانا ہے پتہ نہیں میرے نل کی بننی ہے کتے میں جہنم دے اندر نہ گرا دیتا جاواں ہے او یار او نہ لوگ دے جیباں دے اندر جنت دے ٹکڑ جے تے پھر بھی آخرت دیاں کنیاں فکراں کر دے نظر آ رہے نے اے تے پیارے عبداللہ ابن رواحہ نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ جدو موت دا وقت قریب آیا نے تے رون لگ پینے اکھاں برس دیاں نظر آ رہیاں نے تے ساتھی کہنے لگے ابو ہریرہ جی دوسری تے نبی دے پروانے جے نبی دے صحابی جے تے موت تو ڈر کے رو پائے ہو کہنے لگے میرے او ساتھیو میرے او سجنو اصل دے اندر گل لے وے میں موت دے ڈر تو تے نہیں رویا ہے رون اصل وچ اس وجہ تو آ گیا ہے جدو میں آخرت دا اتنا لمبا سفر وینا ہے آخرت دا سفر نظر آؤندا ہے تے میں جدو اپنے عملہ والوے نامائے تے میں رو پہ آمائے سفر بڑا لمبا ہے تے اس سفر واسطے خرچہ بڑا ہی تھوڑا ہے ویکھ لو پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے جانثار پیارے محبوب علیہ السلام دے صحابہ جنہاں نے اینی آخرت دی فکر کیتی ہے ساڑھے دن گزر دینے تے گناہاں دے اندر راتاں گزر دیانے تے تد بھی گناہاں دے اندر فکر آخرت دی کوئی پیدا نہیں ہویا کر دے اوے آؤ نا رب دا واسطہ جے آخرت دیاں فکراں پیدا کر لئیے رب دا ڈر اپنے دلان دے اندر پیدا کر لئیے وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ وَاتَّقُوا اللَّهَ رب
دا ڈر پیدا فرما لئیے۔ حضرت عامر بن عبداللہ بن زبیر کہہ دیو رضی اللہ تعالی عنہ۔ قاری لقمان محمدی صاحب غور کرے آجے ذرا، اللہ تو آنا بھی قبول فرما لوے۔ محبوب پیغمبر علیہ السلام دے جان نثار تے وفادار، کیسی انہاں نو آخرت دیاں فکراں پیدا ہو گئیاں نے۔ حضرت عامر بن عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہ بیماری دے ایام تو گزر رہنے، مغرب دی اذان ہو گئی ہے، اذان دی آواز کنی پہ گئی ہے، تے کہنے لگے میرے او ساتھیو مینوں بازواں تو پکڑو تے مسجد وچ لے کے چلو۔ ساتھی کہنے لگے حضرت بیمار ہو تے ایتھے ہی نماز پڑھ لو، اسی چنگے پلے ہو گے نا، وہ چلو یار پڑھ ہی لینی ہے، گھر بھی تے نماز ہو ہی جاندی ہے نا، ایتھے ہی پڑھ لواں گے، اجے میں مصروف اور مہمان آئے نے۔ اللہ ذو الجلال دی قسم ہے، اگر ساڑھے دلان دے اندر آخرت دی فکر ہوئے، اذان ہو جان دے بعد بندہ دکان تے بہ سکدا، بولو بہ سکدا، اذان ہو جان دے بعد بندہ کر ٹھہر سکدا نہیں۔ ویکھو جنہاں نو آخرت دیاں فکرانے کہن لگے ہو اللہ والیو اذان دی آواز میرے کنی پہ گئی ہے، اگر میں رب دے کر مسجد وچ جا کے نماز نہ پڑھی، ان حالتاں دے اندر اگر موت آ گئی تے رب نو جا کے کیڑا جواب دیواں گا؟ کدی اسی بھی یہ گلاں سوچیاں نے؟ کہن لگے مینوں پکڑو تے مسجد وچ ضرور لے کے چلو۔ ساتھیاں نے مسجد دے اندر پہنچا دیتا ہے، پہلی رکعت پہلے سجدے اندر گئے تے موت دا پیغام جاندا ہے، یار موت گھر وچ بھی آئی جانی سی، کیسی سعادت والی موت، مقدراں والی موت جیڑی سجدے دے اندر بندے نو موت آندی ہے۔ او یار کوئی پتہ نہیں کیڑے ویلے زندگی دا اختتام ہو جانا ہے، پتہ نہیں کیڑے ویلے ساواں نے مک جانا ہے۔ ایک دن ساواں والی ڈور ٹوٹ جاوے گی، گلاں یاد کرنے والیاں جے، ایک دن ساواں والی ڈور ٹوٹ جاوے گی، پھر اس زندگی دی گل مک جاوے گی، ہو کے چپ چاپ بوا اکھیاں دا ٹونا بہ کے تیرے کول پھر سارے آنے رونا ہے۔ آج سجن ساتھی بیلی چھڑی جانا ہے، جدے وچ رہندا سے حویلی چھڑی جانا ہے، پتہ نہیں نال ساڑے اگے کی ہونا ہے، بہ کے تیرے کول پھر سارے آنے رونا ہے۔ آوی ویلا یاد کرنا والا ہی آ فکراں پیدا کر لئیے، ایک ویلا ہونا جے وارو واری سارے آنے کندے آتے چکنا، ایک ویلا آ کے رہنا ہی وارو واری سارے آنے کندے آتے چکنا۔ اسی اپنے عزیز و اقارب دے جناب چار پائینوں تے کندہ دینے آئے، دوجے نو کندہ دینا یاد ہے، ماں پیانو کندہ دینا اج سانو یاد ہے، یارہ بیلیاں رشتے دارانو کندہ دینا تے یاد ہے۔ اے بھی یاد کرے کرے، اے بھی فکر کرے کر، ایک واری میری بھی ہونی ہے، منوں بھی کئیاں نے کندیاں دینا ہے، وارو واری سارے آنے کندیاں تے چکنا۔
اس ویلے گھر تینوں رکھ بھی نہیں سکنا. پیار کرنے والے بڑے نظر آ رہے نے, محبت کرنے والے چار پائی دے چار چوفیرے کھڑے نظر آ رہے نے. ماں پیار کرنے والی محبتاں دا اظہار کر جان والی ہے. آندھی او لوگوں میں تے بیٹے نل بڑا پیار کرنی آئے, والا میں کیویں برداشت کراں گی اپنے اکھاں تو پوتر نو جدا کر دے مائے. ماں دا پیار جگ جاندا, ماں جنہ پیار اپنی اولاد نل کر دیے سارا جگ مل جائے. جنہ پیار ماں پتراں تے دھیاں نل کر دیے جگ وچ دوجا کر دائی کوئی نہیں ہے. تے او ماں دے کولوں اے پتر نو کھو کے لے جاندے نے. بیٹیاں معصوم نکیاں نکیاں شہزادیاں آندیاں نے لوگوں اسی ابو نو کرو نہیں جان دے مانگیاں. فاطمہ مسجد اندر آنے والوں اینا معصوم شہزادیاں نو والا کون دسے. بیٹیوں جان والے کدی نہیں جے رکیا کر دے, جان والے ٹھہرے آتے نہیں نہ کر دے. وارو واری سارے آنے کندے آتے چکنا, اس ویلے گھر تینوں رکھ بھی نہیں سکنا. پتہ نہیں نال ساڑے اگے کی ہونا ہے, بے کے تیرے کول پھیرے سارے آنے رونا ہے. ویخ لونا آج آخرت دی فکر ہوئے گی نا, بندہ وقت دے نال نمازاں پڑھے گا, آخرت دی فکر ہوئے گی, پرا دا حق نہیں کھائے گا. آخرت دی اگر فکر ہوئے گی کسے دے پلاٹ دے بندہ قبضہ نہیں کر سکے گا. آخرت دی اگر دل دے اندر فکر پیدا ہو جائے گی, پرا پہنا تے ظلم نہیں کرنگے, پہنا تے زیادتیاں نہیں کرنگیاں. آخرت دی اگر آج فکر پیدا ہو جائے کوئی کسے تے ظلم تے زیادتی نہیں کر سکے گا. اب ویخ لونا جنہ نے آخرت دیاں فکرہ پیدا کر لیاں نے, رب دا واسطہ جے آخرت دی فکر ہوئے بندہ سودی کاروبار نہیں کر سکتا ہے. آخرت دی فکر ہوئے بندہ بے نماز نہیں رہ سکتا ہے. آج فکرہ کرنے والے وَلْتَنْظُرْ نَفْسُ مَا قَدَّمَتْ لِغَدْ وَاتَّقُوا اللَّهَ. اللہ دا ڈر اپنے دلوں دے اندر پیدا فرما لو. حضرت ابو عبیدہ بن جراح کہہ دیو رضی اللہ تعالی عنہ, امیر المومنین سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نے انہوں شام دا گورنر بنا دیتا ہے. تے شام دا علاقہ بڑا زرخیز علاقہ ہے. سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ اسلامی سلطنت دی کمان مدینے بے کے کر رہنے. تے ایک ویلا او بھی آیا کہنے لگے میں شام دا پتہ کرا, شام جا میں حالات کیسے جا رہے ہیں. جناب فاروق اعظم چل دے ابو عبیدہ بن جراح دے کول آ گئے نے. اس شام دے گورنر نے حالات دا جائزہ لے رہے نے. حکمران ہون تے ایسے حکمران ہونے, اللہ ساڑھے حکمرانوں بھی انجدہ بنا دے وے. آمین کہہ دیو. جے انہوں نے نہیں بننا اللہ انجدے سانو حکمران نصیب فرما دے وے. پیارے فاروق اعظم رضی اللہ تعالی عنہ کہنے لگے ابو عبیدہ میرا دل کر دے میں تیرا مکان ویکھنا چاہنا وا. عمر دے دل دے اندر گل لے وے ایتھے مالو منال بڑا ہے, زمین زرخیز بڑی ہے, تے اس شام دے گورنر دا کوئی محل ہوئے گا.
انہیں جناب بڑا مالو منال جمع کیتا ہوئے گا۔ تے ابو عبیدہ کہنے لگے امیر المومنین نہ ہی ویکھو تے گل چنگی ہے، میرا مکان ویکھ کے تساں کی کرنا ہے؟ کہنے لگے نہیں، میرا دل کردہ ہے، میرا دل کردہ ہے میں تیرا مکان ویکھاں۔ کہنے لگے جے دل کردہ ہے تے آؤ ویکھ لو۔ چل دیا جناب علاقے مکدے جا رہے نے، آبادی ختم ہوندی جا رہی ہے۔ عمر کہنے لگے کتھے تیرا مکان ہے؟ حضرت نیڑے ہی رہ گیا ہے۔ جدو جناب شام دا علاقہ ختم ہو گیا ہے، محلے تو باہر ایک جناب کھجور دے پتیاں دی چونپڑی آ جاندی ہے۔ کہنے لگے امیر المومنین آج میرا مکان ہے۔ حیران رہ گیا، پریشان ہو گیا، اندر داخل ہوئے نا تے دیکھ رہے نے اس جناب کلی دے اندر چونپڑی دے اندر زمین تے ایک مسلح بچھے آئے، انج اتے پرچھٹی تے نظر مار دینے تے ایک پیالہ نظر آمدائے۔ کہنے لگے آ مکان دے اندر چیزاں نے، یہ تے گزارے دیاں چیزاں ہی کوئی نہیں۔ حضرت ابو عبیدہ کہنے لگے امیر المومنین جی ایسے مکان دے اندر میرا بڑا بہترین گزارا ہو رہا ہے۔ کہنے لگے کیویں تیرا گزارا ہو رہا ہے؟ کہنے لگے امیر المومنین جی ساواں دا پتہ کوئی نہیں، کیڑے ویلے سامک جانے نے، جنیاں دولتاں زیادہ میں جمع کرانگا، کل رب دے دربار دے اندر اونا حساب و کتاب بھی دینا پوے گا۔ میں تے رب کولو ڈر دیا ہویا کہ میں حساب کے میں دیواں گا۔ آخرت دی اینی فکر پیدا ہو گئی ہے، میں تے دنیا دا مال بنایا ہی کوئی نہیں، دولتاں جمع کیتیاں ہی کوئی نہیں، تے ابو عبیدہ گزارا کیویں کرنا ہے؟ کہنے لگے مصلی دن ویلے اے دیتے نماز پڑھنا وا، رات نو اے دیتے سو جانا وا، تے جیڑا اتے پیالہ نظر آ رہا ہے وہ نیچے جدو پیالہ اتاریا گیا ہے، امیر المومنین ویندے نے پیالے دے اندر پانی ہے تے پانی دے اندر سکے روٹی دے ٹکڑے پیوں کے رکھے نے۔ کہنے لگے امیر المومنین ایک اللہ والی بی بی کرما والی 3-4 دن دیاں روٹیاں پکا کے دے جاندی ہے، انہاں نو میں سکا کے رکھ لینا وا، جدو کھانا ہووے میں پیوں کے کھا لینا وا تے رب دا شکریہ ادا کردا جانا وا۔ ایتھے مرغے چرگے اڑا کے اسی الحمدللہ کہنا گوارا نہیں کر دے، آخرت دی فکر ہوئے تے تان۔ حضرت عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالی عنہ روزہ رکھے ہے، افطاری دا ویلا قریب آیا نا، تے جناب عبد الرحمن ابن عوف دے سامنے کئی قسمہ دے کھانے نظر آ رہے نے، پھل میوے آ جاندے نے، تے رون لگ پہ اکھاں ڈول پیندیاں نے۔ ساتھی کہنے لگے حضرت خیر دے ہے وے کیوں رون لگ پہ جے؟ جناب عبد الرحمن ابن عوف کہنے لگے اللہ والے ہو اصل دے اندر گل اے وے، ایک ویلا او سی حضرت موسیٰ بن عمیر جدو شہید ہوندے نے تے کفن پان واسطے بھی پوری چادر دا کپڑا میسر نہیں سی، آج رب نے اینیاں فراوانیاں کر دیتیاں نے، آج کئی قسمہ دے کھانے تے پھل میرے سامنے نظر آ رہے نے، تے رون اس وجہ تو آ رہے ہیں رب دے دربار دے اندر جدو جاواں گائے، رب کتے اے نہ کہہ دے وے میں تو انو دنیا تے ساریاں نعمتاں دے دیتیاں
सन अज मैं तुहानू कुछ भी नहीं देवांगा। डर इस गल दा किते रब आखरत दियां जन्नत दियां नेमतां तो महरूम ही ना कर देवे कि मैं रब ने तुहानू दुनिया ते जनाब सारियां नेमतां दे दित्तियां ने। कैसे ओ कर्मा वाले रब वाले जिन्हां ने आखरत दियां फिक्रां पैदा फरमा लईयां ने। हजरत अबू बकर सिद्दीक कह दे और रज़ी अल्लाह ताला। आखिरी बात जरा सिमात फरमा लो। अपने साथियों नू कह लगे ए मेरे साथियों रब दे दरबार दे अंदर जांदे मैनू बड़ा ही डर लगदा है ते मैं ते कदी ख्याल करना वा रब मैनू फल बना देंदा परिंदे आउंदे ते खा के चले जांदे ना रब दे दरबार दे अंदर जाना पैंदा ना हिसाबो किताब देना पैंदा। हालां ओ अबू बकर प्यारे अबू बकर सिद्दीक ने रज़ी अल्लाह ताला अन्हु जिन्हां दे बारे आमिना दे लाल अलैहिस्सलातो वस्सलाम फरमांदे ने अबू बकर प्यारिया तू मेरा ओ उम्मती है जिदे वास्ते रब ने जन्नत दे 8 दरवाजे खोल देने ने। आका सलाम क़यामत वाले दिन उम्मती आउणगे आका जी रब कोलो दुआ करो रब हिसाबो किताब शुरू करे। प्यारे पैगंबर अली सलाम फरमानगे अल्लाह सोने हिसाब शुरू करो। रब कहनगे प्यारे महबूबा बंदा अगे करो कि तो हिसाब शुरू करा। आका सलाम दे पीछे प्यारे अबू बकर होणगे ते पकड़ के अगे कर देंगे अल्लाह जी हिसाब लवो। रब कहनगे प्यारे महबूबा बंदा भी वो अगे कीता जे जिदा मैं हिसाब लेना ही कोई नहीं। ओ प्यारे अबू बकर नू आखरत दी इन्नी फिकर लगी है ए ते बाप जे बेटी दी वारी आई है। हजरत अम्मी आयशा रज़ी अल्लाह ताला अन्हा एक दिन बैठे अचानक रोन लग पैंदियां ने। आका सलाम फरमांदे ने प्यारी आयशा केड़ी वजह तो रोना आ गया ये। अर्ज कर दिया ने अल्लाह दे नबी जी जहन्नम दी अग याद आ गई है मैं ते जहन्नम दी अग नू याद करके रो पई आए। हाला ओ अम्मी जान ने जिन्ना दे बारे अजमत दे बारे अल्लाह ने सूरा नूर दियां 18 ऐतां नाज़िल फरमा दित्तियां ने। उन्हां नू आखिरत दियां किन्नियां फिक्रां लगियां ने। प्यारे फारूक आज़म रज़ी अल्लाह तआला अन्हु कहन लगे साथियों रब मैनू तिनका बना देंदा है हवावां आउंदियां ते उड़ा के ले जांदियां है ना रब दे दरबार दे अंदर जाना पैंदा ना हिसाबो किताब देना पैंदा है। इधर प्यारे उस्मान रज़ी अल्लाह तआला अन्हु तशरीफ फरमाने बैठे ने ते जदों भी कबर दा तज़किरा कीता जांदा है ते रोन लग पैंदे ने। साथी कहन लगे हजरत जी जदों मौत दियां गल्लां आउंदियां ने इन्ना परेशान नहीं होया कर दे। जहन्नम दा तज़किरा आवे ए जनाब आखरत दा तज़किरा आवे ते इन्ना परेशान नहीं होया कर दे। जदों कबर दी गल आउंदी है ते रोन लग पैंदे जे परेशान हो लग पैंदे जे खैर ते है वे। कहन लगे साथियों जदों मौत आउंदी है उदों भी चार चुफेरे बंदे दे कई नजर आ रहे होंदे ने। भैन भाई खड़े ने मापे प्यार करने वाले नजर आ रहे होंदे ने। जहन्नम दी गल उत्थे भी कईयां ने सड़दियां होना है। ओए कबर एक ऐसा गड़ा है जिथे कले ही जाना है सके मां बाप ने भी नजर कोई नहीं आना है। ओ यार फिक्र करया करो कमरे दे अंदर बंदा बैठा है अचानक लाए
لائٹ بند ہو جاندی ہے، اندھیرا چھا جاندا ہے، بندہ ڈر کے باہر آ جاندا ہے۔ اور قبر ایک ایسا گھڑا جے اس اندھیرے چو کسے نے باہر بھی نہیں جے آن دینا ہے۔ قبر دیاں فکرہ پیدا کر لویے۔ شیخ القرآن خطیب پاکستان نے بڑا پیارا نقشہ کھینچے ہے، اللہ اس ولی دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما۔ فرمان دینے چل وے قبر دی وادی نو، چل وے قبر دی وادی نو، آبادیاں دی بربادی نو، چھڑ دنیا دے غم شادی نو، ہیر ہنیر سویرا آئے میرے ویر مسافر سوچ ذرا، اس جگتے کوئی پیرا آئے، اتھو نظر بچا کے ٹور چلیے، ساڑا اگے سفر لمیرا آئے، اے نہیں ہو رہنا یار پیارے آنے، ٹہ جانا ہی محل منارے آنے، چھڑ جانا ہی سب پیارے آنے، ایتھے دو جگدہ بسیرا آئے، اے آؤ نہ یاد کریا کرو قبران دے ٹیر اچیرے نے، قبرستانہ دے اندر جایا کرو تے دعا کریا کرو، او یار اسی کنے بے وفا نکلے آئے، اسی تے جان والے علیہ کدی دعا ہی نہیں کی دیئے، اسی تے جان والے دیاں قبران بھی پولا دیتیاں نے، اوہ جان والے ماپیاں دیاں قبران بھی کئیاں نے پولا دیتیاں نے، نہیں پتا جمان دی قبر کیڑی ہے، نشانات ختم ہو گئے نے، نہیں پتا جب بابل دی قبر کیڑی ہے، آج اسی اپنے ماپیانوں پولا دیتا ہے، اپنے بڑیانوں پولا دیتا ہے، کالنوں ساڑیاں اولاداں سانوں پولا دین گیاں ہے، اوہ نا پولایا کرے قبرستان جایا کرے، جے روزانہ نہیں جا سکدا تے نماز دے بعد دعا کرے کرے، قبران دے ٹیر اچیرے نے، دس تھلے بس دے کیڑے نے، اللہ جنہ دے پیارے چلے گئے نے، میرے والدین سمیت سب دی اللہ مغفرت فرمائے، اللہ جنہ دے ماں پہ دنیا تو چلے گئے، پہنا پائی چلے گئے، عزیز و اقارب چلے گئے، بیٹے بیٹیاں چلے گئے، اللہ جو چلے گئے نے سب دے گناہاں نو معاف فرما، اللہ سب دیاں قبراں نو روشن فرما۔ میرے بھائی میرے بزرگو آج آخرت دی فکر اسی بھی پیدا کر لئیے، انشاءاللہ الرحمن رب ساڑی بھی دنیا بہتر بنا دیں گے، آخرت آباد فرما دیں گے۔ اور یار اونا لوگاں نے جے اینی فکر کیتی ہے، جنہ دے گناہ رب نے معاف فرما دیتے نے، جنہ دے بارے رب نے کہہ دیتا ہے سونے رضی اللہ عنہم ورضو عنہ، میں رب اینا تے راضی تے اے میرے تے راضی، جنہ نو رب کہہ رہے نے میں اینا تے راضی ہو گیا ماں، پھر بھی انہوں نو اینی فکر اینی آخرت دی فکر لگی ہے، تے سانو تے پتہ ہی نہیں ساڑیاں نمازاں بھی قبول ہو رہی آنے کہ نہیں، اسی ایتھے نماز پڑھ کے باہر جا کے غیبتاں چغلیاں گلے شکوے نمازیاں دے ایک دوجے دے کری جان ڈہیاں، جے مسیطے آ گئے دل نہیں ملے، پیر ملا لینے پر دل ملے، عرشاں تو آواز آمدی ہو کملیا میں رب نے پہلا تیرا دل نہیں دیکھنا، میں پہلا تیریاں نمازاں نہیں دیکھنیاں، میں رب نے تیرا دل دیکھنا، تیرا دل بھی صاف ہے کہ نہیں، وضو کر لینے ہیں، چہرے تو لینے ہیں، کپڑے صاف پا لینے ہیں، جیڑی شاید لوکاں نے دیکھنی ہے انہوں تے صاف کر لیا ہے، تے دل رب نے دیکھنا، دل کالے دا کالا ہی رہن دیتا ہی، دلانو صاف کر لئیے،
انہاں دلاں دے اندر آخرت دا ڈر تے آخرت دی فکر پیدا کر لئیے، انشاءاللہ رب دنیا بھی بہتر بنا دیں گے، آخرت بھی آباد فرما دیں گے۔ پیارے بھائی حافظ عبدالغفار ثاقب صاحب اور امیر محترم حافظ عطاء الرحمن صاحب، حکیم افضل جمال صاحب، دیگر علماء کرام، دعا فرماؤ اللہ تمام دیاں محنتاں محبتاں کاوشاں اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے۔ دن رات یہ محنت فرما رہے نے دین واسطے، آخرت واسطے، جنت دے حصول واسطے، دخول واسطے۔ وہ یار دل اینا دا بھی کردہ ہے کہ کاروبار کر لئیے، اپنے بیوی بچیاں دے اندر دن گزاریے، راتاں گزاریے، پر ذہن کیے دل دے اندر آخرت دی فکر ہے، آخرت دا ڈر ہے کہ ساڈی آخرت رب سنوار دے وے۔ یہ تے 4 دن دے زندگی دے جڑے نے گزر ہی جانے نے، بیت ہی جانے نے۔ نبی دی حرمت واسطے، صحابہ دی حرمت واسطے دن رات ایک کر لیا ہے۔ او یار اگر اسی سارے نبی دے صحابہ دی حرمت واسطے ایک کر لئیے، میرا ایمان ہے جے رب اونا تے راضی ہو گیا ہے، اونا دے پیچھے رب ساڑھے تے بھی راضی ہو جان گیا۔ اس واسطے نبی دے صحابہ واسطے ایک دن دین واسطے تیار ہونا۔ حکیم صاحب کہہ رہے سن چلو دن پورا نہیں، 12 بجے زور اٹھے پڑھنی ہے، کتھے دسو اچھی درہ جامعہ محمدیہ جی ٹی روڈ گجرانوالہ دے اندر پڑھو گے، وعدہ کر دے ہو انشاءاللہ الرحمن اللہ تو اڈیاں محبتہ اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین۔